محمد رسول اللہ سب تو پہلے انہاں دی بنیادی چیز ٹھیک کر دے، بنیادی چیز انہاں دی درست کر دے۔ اگر تو بنیادی چیز درست کر دیتی تو اتے جڑی عمارت کھڑی ہونی ہے وہ بھی مضبوط کھڑی ہونی ہے۔ اگر انہاں دا غیرت بنیاد ایک غلط ہو گئی، ایک کچی ہو گئی تو انہاں دی عمارت کبھی ٹھیک نہیں ہو سکتی۔ جے تھوڑی عمارت پوری ٹھیک ایرا ٹھیک نہ ہوئے وہ تھوڑی اتوں مینوں عمارت بھی منظور نہیں ہے، بھاوے تو لکھ حجاں کر، لکھ روزے رکھ، لکھ زکاتاں دے، دنیا دے مختلف اعمال کرتا رہن، اللہ دی طرفوں رحمت نہیں مل سکتی۔ ابو جہل بھی ہے جس نے میرے محمد پاک دے دسے ہوئے درس دتے، میرے پیغمبر دے دسے ہوئے رسے نال تعلق تے جوڑ نہیں پیدا کیتا، حاجیاں نو ستو گول تے پیوند